کریانے دا دکاندار ہتھیں سکواندا سی۔ تے ملاوٹ وی ہر چیز وچ کری جاندا سی۔ اللہ اللہ کردا سی ہر ویلے ہوٹھاں وچ۔ پر ڈھانچہ وی نظام دا سی، مسراں تے مٹھاں۔ ڈھانچہ وی نظام دا سی، مسراں تے مٹھاں۔ اچھا، ڈھانچہ وی نظام دا سی، مسراں تے مٹھاں وچ۔ پتی وچ چھولیاں دی سوڑھی وی رلاندا سی تے مرچاں وچ چولاں دی پھک وی ملاندا سی۔ اک دن مرچاں چ پھک ملائی حاجت فیکٹری والے گیا بھج کے۔ بس آپ اندر اوہ پے گیا سی پردا، اوہ مرچاں والے ہتھاں نال ہی ہتھ بن گیا۔ مرچاں توں لگیاں تے اوہ اٹھ نسیا۔ نک چاڑھی جاوے، اوہنے کسے نوں نہیں دسیا۔ بھیڑا حال مرچاں نے کیتا اس صوفی دا، ہو گیا احساس اوہنوں اپنی بے وقوفی دا۔ نک چاڑھے، ڈھڈ گھٹے، آوے نہ سکون ہے۔ انج جاپے جیویں لگے زخماں تے لون ہے۔ سوچیا دکان وچ اٹھ کے کھلونا واں، سوچیا دکان وچ اٹھ کے کھلونا واں، صابن نال جا کے دوبارہ ایہنوں دھونا واں۔ کرنا خدا دا گاہک عورتاں دھوائیاں جے۔ دکاندار، کرنا خدا دا گاہک عورتاں دھوائیاں جے، کہندیاں نیں بھائی جان، مرچاں کیویں لائیاں جے؟ اوہ تے وچارا مرچاں دا ستایا سی، اوہناں آ کے ہور تیل بلدی تے چا پایا سی۔ اگے مصیبت ایسی بنی اوہدی جان نوں، پت کتے پیا کوئی نہ پئی کھان نوں۔ تہانوں کی کہ جے میری مرضی نال آئیاں نیں، ہور اک تاں میریاں ہمایتاں آئیاں نیں۔ حیران ہو کے کہندی اک دوسری نوں کھڑ کے، تے بھائی ہورے آئے گھروں بڈھی نال لڑدے۔ اوہ تے ایہو سمجھدی سی میرے نال لڑیا، اوہنوں نہیں سی پتا ہے کہ انڈیا نوں ملیا۔ اکھاں کڈھے۔ مجبور سی وچارا، دا پچھا کری جاندا۔ کہندیاں نیں کڈھیا گلزار شاہ دا راہ توں، دینیاں نیں مرچاں تے خصماں نوں کھاہ۔ گلزار بخاری ہوراں بہت ساریاں تالیاں جناب، گلزار بخاری ہوراں واسطے بہت ساریاں تالیاں جناب، بہت شکریہ۔ حضرت کیالے شریف توں تشریف لے آئے ساڈے پروہنے جناب گلزار بخاری ہوری تہانوں اپنا کلام سنا رہے سن۔ پہلا میاں رانجھا جمیا۔ حضرت، قابل توجہ گل ہے۔ اک ہی شعر ہے۔ پہلا میاں رانجھا جمیا، فیر نمانی ہیر سی جمی۔ خان بڑا چر بعدوں جمے، چوچک باپ تے ملکی امی۔ تے جناب، میں اگلے شعر دے رہیا۔ اس توں بعد جناب، اسی تہانوں میوزک، لوک فوک میوزک، اس توں بعد جناب حسنین علی رضوان عرف جانی تہانوں گیت سنان گے۔ تے میں آواز دے رہیا جناب، ویرانوالے توں تشریف لے آئے ساڈے پروہنے اکرم افلاک ہوراں نوں۔ ایہناں واسطے بہت ساریاں تالیاں دوستو۔ اکرم افلاک ویرانوالہ توں تشریف لے آئے ساڈے پروہنے، تاں اپنا کلام سنان گے۔